حیادی ملکہ رباب عائشہ عفیفہ طاہرہ حجاب عائشہ طاہرہ حجاب عائشہ خدا گواہ ہے حیا ہے کوثر نبی دے نگرے نقاب عائشہ دیکھو عائشہ نے نعرہ تکبیر، شان صحابہ، شان امی عائشہ صدیقہ، عفت امی عائشہ صدیقہ، عزت امی عائشہ صدیقہ، نعرہ تکبیر۔ جائیں نعرہ دا جواب دیتے میں کو سلام پیش کریں یا امی عائشہ دی شان دا ہے دین احمد دی راز عائشہ ہے دین احمد دی راز عائشہ نبی دے گھر دی ہے ناز عائشہ نبی دے گھر دی ہے ناز عائشہ نبی دے کٹھے تمام زندگی وہی پڑھی ہے کوثر نماز عائشہ پڑھی ہے کوثر نماز عائشہ اور ایک بیا شاعر اسلام میٹھی زبان دے مالک بیٹھے انہیں دی نظر حیادی ملکہ نبی دی حیادی ملکہ نبی دی دادی حیادی ملکہ نبی دی دادی صدیق اکبر دی صاحبزادی آقا سبحان اللہ حیادی پاکر نبی دی دادی صدیق اکبر دی صاحبزادی مدد قرآن پڑھے ہے کوثر ہے پاک دامن قسم خدا دی اچھا دے آقا سبحان اللہ اور ایک شاعر اسلام انہیں دی نظر عبدالجلال ناظر بیٹھن نبی دے دل دا سرور عائشہ نبی ایک شعر آج تک کہنا سنیا ہو سکے ایک جتنی مخلوق بیٹھے اللہ دی قسم چاہتے آدھا اے شہیدی صاحب مطیع اللہ شہیدی صاحب دیکھا کیسن لگی دی ہے کہ وہ فاطمہ الزہرا سارے اکبر رضی اللہ تعالیٰ عنہ شام دے وقت میں کٹے پہ پڑھتے بیٹھے ہیں اللہ تعالیٰ نے کوئی ادراک دیتے 5 منٹ دے وچ انشاءاللہ 8 شعر لکھے قسم چاہتے آتا نبی دے دل دی سرور عائشہ نبی دے دل دی سرور عائشہ بھائی نبی دے اکھی دا نور عائشہ نبی دے اکھی دا نور عائشہ بلا میں کوثر اے کیوں نہ آکھا نبی دے نندرے دی حور عائشہ بلا میں کوثر اے کیوں نہ آکھا نبی دے ویلھے دی حور عائشہ آکشہ سبحان اللہ بلا بھی آکشہ سبحان اللہ جدھی کو منے دی تمام منی پوسی آکشہ سبحان اللہ جدھی کو منے دی تمام منی پوسی تے ماوی مقدس رضا منی پوسی تے ماوی مقدس رضا منی پوسی تو کوثر جے رب دی رضا ہی کنے گا تے اما دی ہر ایک ادا منی پوسی اور میکو بات آکھا اگیرے بہستے نہ نفلی نہ تسبیح دے پھیرے بہستے صبح شام کوثر تو خدمت کی دی کر تیری پیاری اما دے پیرے